اللہم خوش نصیب وہ انسان جن علی بادشاہ پہلا امام ہیڈکالو دے واسی لوگوں کوئی تولانی مجلس نہیں پڑھنی دیگر بہوں اوکھی ہوں دیئے قصیدہ میں بزرگان دی کلم دا لکھا ہے پڑھنا جانا پر پروگرام ہے سنا نالا بابا قصیدے علی صلوات پڑھو تھکی صلوات نہ پڑھو بھائی میں تیرا فیالہ دے وچ جیڑ پاسے میں تیرا پیالہ میں دے وچ جیڑ پاسے میں تیرا پیالہ میں دے وچ جیڑ پاسے میں تیرا پیالہ میں دے وچ جیڑ پاسے میں تیرا پیالہ یا علی جڑے بزرگ بیٹھے نا سنٹر ہی دعا کریں دے بیٹھے فرد ثانی تے پوری توجہ توارے مجمع کوئی توضیح نہیں کوئی تشریح نہیں میں نہ خطبہ پڑھے تے نہ میں ربائی پڑھے ڈائریکٹ قصیدہ شروع کیتا ہے فرد ثانی تے پوری توجہ مظفر گاردے واسی لوگوں فرد ثانی پڑھنی میں سمجھنا تو سے تو پیاندہ میں تیرا فیالہ میں کوئی مسئلہ نہیں میں راضی ہوں آل محمد اور عبادت قبول فرما ذاکر دا کام ہونے محنت کرنا چلو جتنے بیٹھے ہو الحمدللہ دانشور بیٹھے ہو شیر سناوا حلالیاں موالیاں دے ہاں اٹھار ونجن نبیان دے سلطان نبی دا فرمان توری جھولی تک پچھے نا نبیان دے سلطان نبی فرمائے سادہ پہلا محمد میرے نال سفر کرنے سادہ آخری محمد سادہ درمیان والا محمد اساں سارے دے سارے محمد ایویں نہ بھیڑ کہلو والے لیکن جڑا نبیان دے سلطان نبی امیر کائنات دے بارے گال کیتی ہے شیر دی شکل ہی چھوڑا ہونے چاہنا قصیدہ میری کلام دا لکھو یا نہیں بلکہ بزرگ مدا خان زوار غلام نبی باش جویا صاحب خوشاب والے انہاں دی کلام دا لکھو ہے قصیدہ ہے نیاز حسین شیر تے پوری توجہ تو ہوں دا پیادا یا علی میں راضی ہاں سن دے بیٹھے میں خود بیت اللہ دا حاجی ہاں میں کو نہیں پتے جو این پنڈال اچ کتنے حاجی بیٹھے حاج تے او بندہ ونجے ہیڈ کالو والے ہو جن دے تعلقات جناب عمران نال ٹھیک ہوں بولے کرو بھائی ذکر ہی بولنا عبادت ہے
قرآن دا واسطے نہ سنے کرو، ذکر سنا کرو. یہ جتنی ذاکرہ کو سٹار مل دے وے نا تُسا دیوان بنا لے وے. شہباز پاکستان تے ملک الذاکرین تے سلطان الذاکرین بطول دے پاک بچڑے کو پتہ نہیں کون پیارا ہے. جڑا 2 نمبری کرے دے وہ بطول دے پاک بچڑے کو پیارا ہو سی. تصور ہی نہیں کر سکتے یہ خون نہ وکانا لہے. میں بیت اللہ دا حاجیاں ڈھیر سارے پیسے لگ دے نہیں 14-15 لاکھ لگ دے لیکن جنہاں تو ویسے نہ حج تے ایمیں طواف کعبہ کرے سے خانہ کعبہ جو تینوں کوئی چیز نظر آسی. وہ شیر دی شکل ہی سنا ہونا چاہنا نیاز حسین شیر تے پوری توجہ تو تے پیادا دکھا حج دے موقع دا منظر عجیب خدا بے مثال ہے میرا یقین خدا بے مثال ہے میرا یقین مگر کا بیان مگر کا بیان مجھاتی دوبارہ علی نظر آوے. یا علی یہ قصیدہ سہادی کیا بات ہے. راضی بیٹھے ہو بابا قصیدہ ایک بیا پڑھوں چا مارکا پروگرام ہے سارے دا. قصیدے علی سلوات پڑھو تھکی سلوات نہ پڑھو. قصیدہ میں اپنے پردار استاد مولوی غلام علی لنگھا بکھر علی دی کلم دا لکھو ہے قصیدہ تلاوت کرنا چاہاں کیونکہ جڑا اے ٹائم ہوندے نا نویں قصیدے ڈھیر سارن تے رجسٹر بھرے پین اے میں تورے سیر دے اتو لگے ونجنا نویں قصیدے. میں اس وجہ تو سوچیں کو آدھا کھنا جو جیڑے پرانے قصیدے لفظے میں اوہ کھولو تو آدھا پروگرام ہے قصیدہ سنا نالا. قصیدے علی سلوات پڑھو تھکی سلوات نہ پڑھو. والوی زبانہ کو معطر کرو نال سلوات دے کھلے چہرے نال سلوات پڑھو. او سان دنیا دے وچ چن کے اور پر بنائے ہوئے نے اساں دنیا دے وچ چن کے اور پر بنائے ہوئے نے اساں دنیا دے وچ چن کے اور پر بنائے ہوئے نے اساں دنیا دے وچ چن کے اور پر بنائے ہوئے نے اساں دنیا دے وچ چن کے اور پر بنائے ہوئے نے اساں دنیا دے وچ چن کے اور پر بنائے ہوئے نے اساں دنیا دے وچ چن کے اور پر بنائے ہوئے نے اساں دنیا دے وچ میرے دیکھیں بھائی میرے دیکھیں پر بنائے ہوئے نے اساں دنیا دے وچ چن کے اور پر بنائے ہوئے نے اساں دنیا دے وچ چن کے اور پر بنائے ہوئے نے جنا ٹھوکر قدم دے مار کے مر کے جوائے ہوئے نے. ہر کہیں کو اپنے پیر سلامات. کئی گولڑے شریف آلان دے مرید کئی بہو سلطان آلان دے مرید کئی تونسے شریف آلان دے مرید. ہیڈ کالو والے ہو تاری سونی توجہ دی قسم ہے. میرا چاچا مرحوم حافظ محمد علی خان آدھائی شرمندہ تا او تھی وین جنہ کو پیر شرمندہ کرائی ودے ہوئے. ہر بندے کو حق حاصل ہے. بابا ذر شاہ جی جو اپنے پیران دے جوہر دساوے. کئی بندے جڑے آدھن سارے پیر تا کندھا ٹورے لے ہیں جڑے چوب کی تھی بیٹھے ہو اسا نہیں ڈیٹھا کندھا ٹور جاؤں.
کوئی ساری سنبھلوان تو پہلے ٹرنے ہیں تا ٹرنے ہیں آ میں تے کچھ ساواں جنہاں دا کھاؤ انہاں دا گاؤ مدینے والے چاہیں تا کار کیا سنگن سید آلہ نیاز حسین شیر تے پوری پوری توجہ جس مکان تے بیٹھے تو پیادا اگر چاہیں زمین کو کرو سماچارن اگر چاہیں زمین کو کرو سماچارن فقیرہ کو یمن دا شاہ بڑا چھوڑن فقیرہ کو یمن دا شاہ بڑا چھوڑن خدایا پاک دا مختار کرتا کرار کمر سردار ید اللہ بڑھ کے کئی بار لتھے ہوئے چھج والے ہوئے نعرہ سنا نجاف دے والی دے نام دا بابا ہیڈ کالو والے ہو انصاف کرو اسا ہی میں پڑھ دے پہن جی میں تُسا نعرہ مارے حیدری 39 دی فوجاں لڑ جانیاں خیبر دا میدان فتح نہ ہویا چلی سوانی چڑیا صبح دی نماز تو فارغ ہوئے سرور انبیاء رحمت کل سروں دستار لا کے ہتھاں تے پا کے آسمان دے پاسے دے کے آدھے پالنے والا جے فوجاں یہ تبانگا مل گئیاں جے لڑا کے یہ تیری باس میری باس حکم جلی ہے میرا پیارا محمد میرا میٹھا محمد میرا مدنی محمد میری نوے کلی مدد دا نام علی ہیڈ گال والے کیڑا سونا نہ ہے سادہ اپنے بھرا علی نو حکم جلی نال زوار سے نبیاں دے سلطان نبی سال ماریا علی بادشاہ خیبر دے میدان پہنچا چلو 70 ہی اگاں پڑھا چاہ بھرا نے بھرا دا اگاں واد کے استقبال کیتا مظفرگڑھ دے واسی لوگوں اگر 70 وصول کرو تا ان کیوں نہ کھن نبوت نے چال کے امامت دا استقبال کیتا علی بادشاہ نبیاں دے سلطان نبی دی قدم بوسی کی تھی اجازت کی تھی مرب نو فنار کیتے تے ول ہویا کیا ہے تو پیادا مرا مرا بیٹے وچ خیبر دلت پئی ہے مرا مرا بیٹے وچ خیبر دلت پئی ہے کھلا جا در قلعے وچ فوج ٹوٹ پئی ہے کھلا جا در قلعے وچ فوج ٹوٹ پئی ہے اکل کا پہلی ادا حاضر ازروا پھر تجی خاطر صحابی پائے لٹن بھاج بھاج علی لنگر چلائے ہوئے تُساں جو ایڈا سونا سونا ہے این قصیدے تے شعر ان لالا باکر 14 ساکوں آنن ترائے چلو ترائے تو پڑھی ونجو والین جانتے حسین جان یہ جڑے بندے ہونی تھا بندیاں کول پوچھتے ودے نا بابا حضر صحیح سردار ہاشم رضا خان دعا کرے نا بیٹھے اچھا یہ جڑی تھا بندیاں کول پوچھتے ودے نا میرا کلیب پورے پاکستان ہی چلے بھی تشود ہی چلین ولی اللہ پڑھوں نہ پڑھوں تو 12ویں کو آمان دے دیکھا تیرے ناساں بھندہ کیویں یہ اوہے لوگ انہاں دا کوئی قصور ہی کون انہاں تے ناراض ہی نہ تھے کرو یہ اوہے لوگ جنہاں دے بزرگاں علی دی تلوار دے خوف تو کلمہ پڑھے اتھا کاسی کیتی ہے مولوی غلام علی لنگھا سیدزادہ سردار صاحب دیکھیں شیر دا وزن نیاز حسین شیر تے پوری پوری توجہ تو تے پیادا میرے مولا قبر چڑھ چڑھ کے مارے میرے مولا قبر چڑھ چڑھ کے مارے تے کئی حضرات بوتا دے پجارے تے کئی حضرات بوتا دے پجارے ڈٹا ساگا لکھاتا گا چھجاوا گا چھڑیا باگا علی گردن تے لت رکھ کے زوری کلم میں پڑھائے ہوئے یہ حق بندا بس اتنا ایک میں پڑھنا
میرے بعد ہی میں خود پڑھنا ہے میرا وڈا بھرا ہے محسن ہے یہ ملک پاکستان دا بہت بڑا مصائب خان مظلوم کربلا تو ڈھیر بخت بلند کرے سے یہ کیوں آدھرانا بابا ذر سے جتنے سید بیٹھے ہر مجلسی چادرانا امت دا لگا کچھ نہیں بطول دا بچہ کچھ کوئی بھی دین دا ٹھیکیدار بنا ودے نا شرم کر افضل ذات فقط سادات یہ کوئی ملک بلوچ چودھری پٹھان ہے اسے سارے نوکر سادات مجلس ختم ہومنی ہے وکھرا باویں زہر بازی 70 دا وزن کریں ہر بندہ اپنی استعداد کے مطابق خرچ کریں دے میرے سمیت جتنے امتی بیٹھے ہو پہلے توارے نال گال کرنا چاہنا مظفر گاڑا لیو کوئی بندہ ہی ذکر تے لکھ لیں دے کوئی 5 لاکھ لیں دے کوئی 50 لاکھ لیں دے جتنے بیٹھے ہو تو تے میں 50 کروڑ لوں تیرا میرا کوئی احسان ہے کیوں اے رزق دیتا ہے بطول دی اولاد دے وکھرا بہ کے سوچیں جو میں پڑھیا کیا ہے تو تے میں 50 کروڑ لوں تیرا میرا کوئی احسان نہیں کیوں اے رزق دیتا ہے بطول دی اولاد دے دین اسلام بچاون واسطے بطول جن دھیاں جن چادراں لگیاں تو سادات دا پوچھدا ودیں لوگوں کول یہ سارا کچھ بچائی سادات ہے 170 اور سن وین شروع میں بطول دے پاک بچڑے دا چھوٹا جہا مذاق خانہ اللہ باکر میں اپنی دھی کو بھیڑ کو بیوی کو نال لا کے بازار نہ ویندا جو مت تک کوئی جانا نالا مل ونجے تائیں کدیں بہ کے نہیں سوچا اللہ جانے مولا سجاد بھیڑی نال پھپھیاں نال ماما نال بازار شام عبور کیویں کیتا ہے علی دی دھی راضی ہوئی لکھ دفعہ کا سیدہ راضی ہوئی بس نوکر بابا لکھ دفعہ کا اللہ جانے مولا سجاد بھیڑی نال پھپھیاں نال ماما نال بازار شام عبور کیویں کیتا ہے دو وین سنوے نا ممبر اپنے سردار دے حوالے کرے نا زخمی حسین سارا دین لاشاں چاچا تھکا ہویا حسین زخمی اتنا ہے جو چوتھے امام کو کہیں پوچھا مولا تسا اپنے بابے دی شہادت دے چشمدید گواہو تسا دساؤ تورا بابا حسین زخمی کتنا ہا سجیہ دی انگل دے بھی چوتھے امام انگوٹھی پاتی ہوئی سیل دے سامنے انگوٹھی کر کے آدھیں سیل انگوٹھی دے دا پائیں آدھے سردار دے دا پیا مولا سجاد منہ تے ماتم کر کے آدھیں سائل میرے بابے دے جسم اطہر دے ہوتے این انگوٹھی دی اتنی جگہ خالی نہیں جتھا زخم نہ ہویا دو وینی میں کرنے آپ روح کٹے ہیں سجے دی ہوا کھبے پہ گزر دیے کھبے دی ہوا سجے پہ گزر دیے اون خیمے دے دروازے تے آ کھڑے ہیڈ کالو والے ہو جڑے خیمے دے دروازے تے آیت تطہیر لکھی ہوئی ہے آیت تطہیر تلاوت کر کے مولا شبیر زخمی پیشانی تے رکھ کے رو رو کے آدھا کھڑے میرے 96 گھنٹے دے تسے پردہ دار میں غریب دا آخری سلام ہونے صدقے علی دی دھی راضی ہوئی میرے 96 گھنٹے دے تسے پردہ دار میں غریب دا آخری سلام ہونے علی دی دھی بیٹھی جوانی نصیب ہوئی مسلح عبادت عقل مار کے آدھی اماں فضا بھامیں جو اجڑ گئیاں ہاں تا بادشاہ علی دی تھی وانج دے کوئی پرانا سوالی ہے جڑا میرے این دروازے دی عظمت تو واقف ہے جڑا مدینے وسدیاں میں تے کوئی سوالی سوال کرنا ویا آیت تطہیر تلاوت کریا جو منگیا میں علی دی دھی عطا کرنیا بی بی آدھی بھامیں جو اجڑ گئیاں بادشاہ علی دی دھیاں آج بھی سوالی جو منگسی میں علی دی دھی عطا کرے ہیڈ کال والے پاکاں دی پاک دے یہ ڈٹھس مولا شبیر کو انہاں قدمہ تے واپس ولیے روندی ہوئی واپس آ کے آدھی آلیہ دھی اجڑ گئی کوئی عام سوالی نہیں بھی بلکہ ونڈے دا ویر شبیر آیا کھڑے بھیڑ تو مسلح چھٹا خیمے دے اندروں بھیڑ خیمے دے باہروں زخمی بھرا بھیڑ رو رو کے کھڑی آدھی شبیر ویر بھیڑ مار ونجی بھیڑی تے بھراواں دے پردے تا نہیں ہوندے سلام ہی آخری کرنا ہے او بھی خیمے دے باہروں کھڑ کے مولا شبیر رو کے جواب دیتے آلیہ بھیڑ تے کو ملن پیا نامی ہی کمینے تیر دوار کیتے تیر میری پیشانی چ لگے میری پیشانی پھٹ گئی ہے سچیندہ کھڑا اندے راواں مت کوئی پردہ دار مار ونجے رو رو کے آدھے بیا کوئی مرے نہ مرے میرے سینے تے سمن علی معصوم مار ویسے چاچا حافظ محمد علی خان بڑے سونے 17 پڑھدا آلیہ دی آواز آندی شبیر ویر تیری فوج مک گئی ہے تے بھیڑ دی فوج حاضر ہی تو خیمے لانگا تو آکھیں تا میری فوج دا کوئی سپاہی روے نا ہیڈ کال والے جڑی بھیڑ بھرا دی منت کی تے تھکا نے بیٹھے ایک روین سناواں چا
بی بی آدھی میرا لازے دا مہمان بھی راکھے میں لنگا بھی مولد دوار بیٹھو میرا لازے دا مہمان بھی راکھے میں لنگا بھی صدقے یہ حق مندے غریبہ جگہ میں کروں گا پایا بابا میرا لازے دا مہمان بھی راکھے میں لنگا بھی صدقے چھما نوکر جوانی نصیب جڑا زخم لگئی پیشانی وچ باندھ خون کری صدقے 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 یہ حق بندے غریبہ دے نام جو جڑا زخم لگئی پیشانی وچ باندھ خون کری میں نوکر ہزار دفعہ ہزار بھیڑ آئیے جڑے نازک بدانی جو ٹوٹ گئے نی چھکوا گھن میں یا حسین جی بابا نوکر مجال سب کے چھنا جڑے نازک بدانی جو ٹوٹ گئے نی چھکوا گھن میں جوانی نصیب ہو گئی یہ ہاتھ مرد غریبہ دے نام میں کروں سب کے چھنا مجال آج آج ہاتھ آزاد ان بھیڑ تری دے کال ہو جی بابا یہ ہو میں ہو آج ہاتھ آزاد ان بھیڑ تری دے کال ہو بی بی آج کل تری الفت زیور پاک کہ میں شام کے بی بی آج تات الہلاک ولاون لے کال ہو سی بابا صدقے